آدھا پیا ایک تاک دے وچ دو قید سید و ڈاڈی اوکھی قید نبھا گئے تے بہوں فرق سجاد تے باکردہ کی میں سانجھا تاک تھوڑی آواز زیادہ کرو جی کرو جی جی بابا ہائی فرق سجاد تے باکردہ کی میں سانجھا کربل تو گھن کے آشام توڑی زنجیر سجاد نو کھا گئے ماتم کرنا لی گلے ڈٹھے پیو نے پتر دے سا اوکھے تائیوں یک دم آواز ہے بابا جھکا ہو میرے پیرا دیا ڈٹھے پیو نے پتر دے سا اوکھے تائیوں شہادت نہیں پڑھنی دو وین اوکھی رات آئی علی دیاں دھیاں تے جندہ نام آئی شام غریباں یارہ دا دن چڑھے آئے سجاد ہتھا دے گنڈائی ماں دے پاسے ہتھ ودا کیا دے نماں مسلمان اجر رسالت لے علی دی دھی گنڈ کھولیے میرے تو زیادہ پتا تو انو ہے وچ کیڑی شے آئی جدہ زنجیران دے نظر پئی ویر دی مقتل دے پاسے وے کہ بی بی آدن وے ویر بہن نو جواب دے اے زیور پہلے کن پواما اکبر دی مانو پواما اسگر دی مانو پواما قاسم دی مانو پواما یا اما فضانو پواما جنہیں مذہب جماعت مجائز جوانا لفظ نہیں مکے تو مہندی آلے ہاتھ باہر آئے آواز اما پہلے میں نے پوا میں اکبر دی جانجنال بھلاوی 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 ہر بی بی دے ہتھیں چکڑیاں علی دی دھی پوائیاں اکبر دی ماں دے ہتھیں چ اپنے ہتھا نال علی اصغر دی ماں دے ہتھیں چ اپنے ہتھا نال سیریاں والے پتر دی ماں دے ہتھیں چ اپنے ہتھا نال بے اولاد بہن دے ہتھیں چ اپنے ہتھا نال جناب فضل دی ماں دے ہتھیں چ اپنے ہتھا نال لاہور علی سین دے ہتھاں چ اپنے ہتھاں نال جے دل آکھی تے ماتم کر لویں 4 سال دی بطول دے ہتھاں چ اپنے ہتھاں نال آخر تے 2 ہتھ ودن پوچھو میرے کلو حبیب رضائے بی بی کون ہے سین فضا بی بی ہتھ ودا گیا دن دھی علی دی ہن میرے ہتھاں چ کڑیاں پا بی بی آدھن ماؤنا تج کی میں کڑیاں پاواں جنہ نال حسین کھڑان دی رہی ہے ماؤنا تج کی میں کڑیاں پاواں جنہ نال میری ماں نو پٹیاں بن دی نہیں نہیں آج انج نہیں رونا آج 10 محرم تو گھٹ کوئی نہیں ہاں صدقے
پیا دن حبیب بھائی 4 سال دی آقا زادی تے زنجیر قرآن دی قسم ہے، میں آج دے دن دی قسم ہے، قیدی تے سارے اوکھے آئے، کربلا تو لے کے شام تک سب تو زیادہ اوکھے 2 قیدی آئے، مردائیں چو سجاد، بیبیاں چو بی بی رباب، اوکھے کیوں آئے؟ پیو نال پتر کہہ دیا، ماں نال دھی کہہ دیا، ماتم دا دہاڑا ہے، ماتم دا جتنے سیدو اجازت ہو میں پہاڑ مصائب دا پڑھا چاہ اللہ دی زمین تے جتنے سیدو فجر دی نماز ویلے مسلح تے کھلو گے بی بی فضہ دا شکریہ ادا کی دا کرو، جتنی سادات ممنون سین فضہ دی ان میں مر جامت لفظ نہ پڑا مصائب اوکھے ترابی صاحب سجاد رات روندے رہن جنہ بی بی فضہ کیا دی علی دی میرے ہتھنچ کڑیاں پا اتریٹ سیدہ لیا جنہ بی بی فضہ ہتھ ودائن سین دا سجا ہتھ ترٹا ہویا، کر سوال حبیب رضا کیڑے ویلے ترٹا ہے اور جوانا جڑا شمرا کے آن دی مات برگے ہاتھ پایا، اس ویلے بی بی فضا دی اللہ لعنت کری ہاتھ جائے کوئی بے وارث ہے، یا حسین یا حسین ترٹے ہوئے ہتھاں چکڑیاں آ جملہ ہے جڑا میرے جگر دا رو گے، آ جملہ ہے جڑا میں قبر چنال لے جانے، اے جملہ جوانی مانے جڑا میں حسین دے سامنے معاشرچ پڑھنا ہے، ہر بی بی دے ہتھاں جکڑیاں علی دی دھی پوائیاں، ہر بی بی دے ہتھاں جکڑیاں آن دی ماں پوائیاں، ہر بی بی دے ہتھاں جکڑیاں علی دی دھی پوائیاں، اس ویلے جہان غرق کیوں نہ ہویا جڑان دی ماں ہاتھ ودا کیا دی سجاد تو میرے ہتھاں جکڑیاں، سیدہ دے بابا تیرا ضربہ نال مرینا سوکھا ماں دے ہتھاں جکڑیاں، اللہ مان اللہ مان اللہ مان ہاشمیاں دی نسل اچ سجاد تو وڈا نفیس کوئی نہ، عباس تو وڈا جوان کوئی نہ، کیڑا بندہ ہے جڑا شیعہ ماں دی جھولی چوائے ہے 5 محرم ہوئے تے ماتم نہ کرے، لایا قرآن میں سر تے رکھاں جندے تو وڈا نفیس کوئی نہ، انہوں بھیڑا دے سامنے مارے آنے، ایک منزل آئی ہے جتے سین فضہ اپنے آپ نو اٹھ دی کنڈ تو زمین تے گرایا ہے، سجادہ دن دادی میں امامہ میں جاننا تو سجھنے نہیں، ہاں سجاد میں آپ لتھیاں اما کیوں بی بی ادن سجاد ہاشمیاں دی نسل اچ تیرے تو وڈا نفیس کوئی سجاد